دست معاویہ اتے کیتی بیعت پیر حسن نے، دست معاویہ اتے کیتی بیعت پیر حسن نے، آکھیا جس دے سارے صحابہ اہلن و سہلن نے، آکھیا جس دے سارے صحابہ اہلن و سہلن نے، تو بھی انسان بن جا ارشد دی جان بن جا، تو بھی انسان بن جا ارشد دی جان بن جا، ہوتا بیدار میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ، مدنی دے یار سونے سب تابیدار سونے کرنا انکار، میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔